اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام جس ویلے اللہ دے نبی دا موجہ اللہ دے نبی قبرستان وجنا وجد فرمایا صدیاں پرانی قبر تے آواز دے بنا فرمایا جڑا 1000 سال تو قبر دے اندر سمن والا مردہ جڑا 1000 سال تو قبر پیا مندا اللہ دے نبی وقت آگے ناکم بیدن اللہ اللہ دے حکم دے نال اٹھی اللہ دے نبی جو آواز دے بنا فرمایا اے پرانے تو پرانا قبرہ 1000 سال پہلے سٹ آیا مردہ اٹھی دے اللہ دے نبی دا جواب لے ویا اللہ دے نبی دے نال گفتگو کریا اللہ نے حضرت عیسیٰ علیہ السلام کوئی معجزہ عطا فرمایا اے فرشتہ بی بی اللہ تے بار دیونا چاہدے اللہ تے بلال دیونا چاہدے تے ہو سے بھی اللہ دا نبی پیغمبر تے رسول ہو سے جس ویلے فرشتے نے گال کی دیئے بی بی ور زیادہ پریشان تھی گئی اگر لگے کیا کڑا دی اجر تک میری شادی نہیں ہوئی اجر تک میرا نکاح نہیں ہویا میرے ہاتھ پیلے نہیں تھے فرمایا میرے اجر تک نکاح تے شادی نہیں ہویا میں کو کیویں بار تھی سے بی بی دی پریشانی ود دی ویندی ہے اللہ دا قرآن بیان کر دے اللہ دا قرآن دے فرشتہ آکھن لگے بی بی تو پریشان نہ تھی جے دیوان تے آوے تا بغیر ابے تے اماں دے آدم کو پیدا کر سکدے آپ سبحان اللہ فرمایا جے دیوان تے آوے بغیر ابے تے اماں دے پیدا کر سکدے اے تے او ذات جے کون آتے سارے دریا بنا چھوڑے نال جے کون آتے سمندر لینا چلا دیتے نال جے کون آتے آسمان بنا چھوڑے جے کون آتے ستارے چمکا دیتے نال جے کون آتے سورج چندر بنا چھوڑے جے کون آتے ساری کائنات دے اندر رنگینیاں لا چھوڑے نال جے کون آتے ساری کائنات دا حسن بڑا چھوڑے لوگوں اے گناہ کرنے نال اللہ نے کائنات دا حسن بڑھائے اتے کائنات دے حسن کو دیکھن والے لوگ فرمایا حیران تھی میں دنیا دے اندر اللہ نے کتنا خوبصورت حالات چھوڑے نال اتے کائنات اللہ بڑھائے کائنات کتنا سنی ہے کائنات بڑھانے والا اللہ کتنا سونا اسی اب سبحان اللہ کائنات بناون والا اللہ کائنات بناون والا مالک کتنا سونا ہو سے فرشتہ کر لگے بی بی کیوں پریشان میں تھی اے تیرے واسطے مشکل ہے لیکن میرے اللہ واسطے مشکل کہنی ہے فرمائے تے وہ اللہ ہے جے آدم علیہ السلام کو ابے تے اماں دے بغیر پیدا فرما دیتے اے تے میرا وہ اللہ ہے جے حضرت آدم علیہ السلام دی کبھی پسری دے جو پیدا فرما دیتے فرمایا جڑا اللہ آدم کو بغیر ابے تے اماں دے پیدا کر سکدے جڑا اللہ بغیر ابے تے اماں دے سیدہ حوا کو پیدا کر سکدے فرمایا پریشان کیوں پیتی نہیں وہ اللہ بغیر خامد تے کوئی اولاد لے سکدے وہ اللہ بغیر خامد تے کوئی بیٹا دے سکتے ہیں میرے اللہ کو قدرت طاقت ہے اور جیویں چاہے کر سکتے او بڑی قدرت طاقت والی ذات ہے اللہ کا قرآن تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر اللہ دی زمین کو
تے قدم سوال تے رکھ متا اللہ ناراض بھی یہ جان بھی تباہ ہو ونی اگلا جان بھی تباہ ہو ونی وے جوانی تے ناز نہ کری مربی تے ناز نہ کری حسن تے ناز نہ کری میں ڈٹھے گی لکھا حسن والے قبر دے مہمان بن گئی لکھا جوانی تے جوانیاں رول گئی لکھا شہنشاہ رول گئی بڑی قدرت والی ذات میرے اللہ دیئے بی بی مریم علیہ السلام کو فرشتہ دیو مریم کیا بیٹی آدھی ہے تیرے واسطے مشکل ہے لیکن میرے اللہ واسطے مشکل کہنی ہے وہ جی میں چاہے میں کر سکتے اجا بی بی مریم علیہ السلام جناب بدلے دے اندر رہی ہے اللہ کے نبی حضرت زکریا علیہ السلام فرمایا دروازہ بند کرے دینا اللہ کے نبی نے تالے بند کرے دینا دروازے بند کر اللہ کے نبی جندرا مرے دینا جبھی اللہ کے نبی نے اپنی جیب دے اندر سٹے دینا اے اللہ کے نبی چل پینا اللہ کے نبی والا واپس جواب میں اے بند کمرہ جو کھولے نہیں بند کمرے دے اندر فرمایا بے موسم پھل لا دے کہ اللہ کے نبی فرمانے مریم انا لک ہذا اے مریم کے تجھے نہیں ہے آج کیوں لتو من عند اللہ ان اللہ یرزق من یشاء اللہ کی طرف بنوائے نا اللہ کا سامنا جادے مریم یہ بغیر موسم دے دروازہ بند ہوئے میں پھل دے سکتا تے بغیر سامن دے اولاد والا پھل بھی میں اللہ دے سکتا میں اللہ کو کون روک سکتے ہیں بی بی مریم علیہ السلام آدھی میری ہے رزق دے والا اللہ ہے کہ اللہ دا قرآن دے دے گجان دے بغیر مرضی ہے کہیں کوئی اتنا دیتے سے سنبھال نہیں سکتے کہیں کوئی اتنا دیتے سے گھر دے اندر پورے ہی نہیں دیدی آپ کو جڑے ہاتھ دے اندر اللہ رکھے ہوں ہاتھ دے اندر اپنے اللہ تیرا دی ہوں حال وچ اپنے اللہ تیرا دی اپنے خالق تے مارا دی فرمایا جو مقدر دے اندر نصیب دے اندر اللہ رب العزت نے رزق لکھ دیتے امید تیرا سے فرمایا اللہ رزق دے مرملے دے کٹے دے چاندے بغیر حساب دے رزق دے دے ایک اللہ والے بزرگ گزرے جنہیں جانا حضرت ابراہیم میں ادھم رحمت اللہ علیہ او فرمانے لگا چند بندے دا قافلہ سفر طے کریں دے آسے سفر کریں دے ایک جنگلی دے اندر پہنچے سے میں بیٹھے بھی ہے بہت جانور ہے پرے دے کڑ کو پتہ لگے آج نہیں بچ دے اتنا بڑا درندہ ہے سبو کھاوے دے آج جرمے قریب گیا ہے ندیگ گیا ہے بیٹھے بھی اکھا کرو اللہ میرے دل دے اندر خیال ہے اللہ اتنا بڑا جانور ہے اللہ انہیں روٹی دا انتظام کی میں ہوں سے دا انتظام کی میں دنوں سے حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ فرمے دینا میرے دل دے اندر یوں خیال ہے جو ادھے روٹی دا انتظام کی میں ہو سے ادھے کامن دے پیوان دا انتظام کی میں ہو سے حضرت ابراہیم بن ادم فرمے دینا اتنا دیر دے اندر میں ٹھیبی ہے ایک گمڑا پرندہ ہے اندھے منہ دے اندر گوشت مرے دیا این جانور دے کنہ تے آتے بیٹھائے کہ جانور نے
رحمت اللہ علیہ فرماتے ہیں پر صدق کا فلا دوا ہو گیا سب چلنے پہ آئے جلدی کہ جنگل دے اندر آسے رات کا ٹائم تھی کہ مغرب کا ٹائم تھے مغرب کی نماز ادا کی تھے ایک جھوپڑی دے اندر ایک اماں بڑھڑی بیٹی رہی حضرت ابراہیم بن ادم فرماتے ہیں میں جھوپڑی دے قریب بیٹھے نماز ادا کی دیئے نماز ادا کرنے دے بعد فرمایا ایک جھوپڑی دے اندر راون والی بڑھڑی اماں نے بھی نماز ادا کی دیئے فرمایا نماز ادا کرنے دے بعد کچھ کھجوراں تے سانکو روٹی نہیں دے دی اساں کھجوراں بھی استعمال کیتے نا روٹی بھی استعمال کیتی ہے فرمایا روٹی کھاون دے بعد اٹھے سے آسمان تو بادل جلدی فرمایا قریب آتے بارش دیون لگ گئی ہے اے بڑھڑی عورت اٹھ دیئے فرمایا ایک جگہ ہے وہ جھکی جگہ ہے پہاڑ نہ پانی جمع دیو دے بڑھڑی عورت اٹھ دیئے پانی دا پیالہ دے دیئے پانی دا پیالہ چاہ کے بھرے دیئے آپ بھی استعمال کریں دیئے سب کو بھی پانی دے دیئے میں پوچھے مما آج تے بادل آگے تے پانی مل گئے آج تے اللہ نے آسمان تو بارے دا پانی بین چھوڑے بڑھڑی اماں اے دسا تم جنگلہ دے اندر آدھی پہیے نال کھجوراں دے درخت بھی کہنی ہے روٹی دا انتظام بھی کہنی تے پانی بھی اج آسمان تو آیا ہے روزانہ تیرے واسطے روٹی دا انتظام کی میں دینے فرمایا بڑھڑی عورت کہنے لگی ہے نوجوانا 70 سال میں گزری گئی جگہ دے ہوتے میں سونے اللہ دی عبادت بیٹی کر دیا سونے اللہ دی یاد دے اندر میری زبان اللہ دے ذکر دے نال تروتا رہے دیئے میں اللہ دا ذکر کرے دیا اللہ دی یاد دے اندر زندگی گزرے دی پیا فرمایا روزانہ اللہ روٹی دا بھی انتظام کر دے تے تازے پانی دا بھی انتظام کر دے روزانہ روٹی دا بھی اللہ انتظام کریں دے پانی دا بھی اللہ